بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ابھی بلا تمہید آپ سے خطاب دیتا ہوں شرع پاکستان حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ کو تشریف لائیں اور اپنے مسحور کن اور اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ صدق اللہ العظیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ۔ تواڈے وچوں بہتر او شخص ہے جیڑا قرآن پڑھدا ہے، قرآن دی تعلیم دیندا ہے، قرآن پڑھاندا ہے۔ اور قرآن پاک دی جس آیت مقدسہ نو میں تساں احباب دے سامنے پڑھے ہے، او دے اندر ایک گل واضح ہوندی ہے، قرآن دا پڑھنا پڑھانا یہ بہت ہی زیادہ دنیا چ بھی فائدے مند ہے اور آخرت دے اندر بھی فائدے مند ہے۔ جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میرے مرن تو بعد میری قبر دے اندر ثواب دا TCS قیامت تک جاری رہے، وہ اپنے بچیاں چو ایک بچہ حافظ قرآن بنا دے، بچی نو دین پڑھا دے، بچے نو دین پڑھا دے۔ اگر اپنی بیٹی نو پڑھا ہے، دین پڑھایا ہے، وہ دی تربیت کیتی ہے، وہ دی شادی کر دیتی ہے، نبی علیہ السلام نے فرمایا میں تے او مرد شخص جیڑا ہے جنت دے اندر ایویں ہوواں گے جویں اے دو انگلاں نے، انہاں انگلاں دے اندر کوئی فرق نہیں، او دے اور میرے درمیان جنت چ کوئی فرق نہیں ہوئے۔ تو نبی علیہ السلام دے آن دا مقصد کوئی یہ یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ آپ تے آن دا دنیا تے مقصد یہ وے قرآن اور حدیث دا پڑھانا۔ کتاب تو مراد قرآن ہے اور حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم۔ تمام محدثین نے، بریلوی علماء نے بھی اپنی تفاسیر دے اندر بات لکھی ہے۔ تفسیر کبیر چ امام رازی نے لکھی ہے، روح المانی چ علوسی نے لکھی ہے، اضواء البیان چ مختار احمد شنقیطی نے لکھی ہے، ضیاء القرآن چ پیر کرم شاہ نے لکھی ہے۔ اس طرح مولانا غلام رسول سعیدی نے اپنی تبیان القرآن قرآن دی تفسیر لکھی ہے۔ بریلوی مسلک دے بہت بڑے مفتی اور عالم نے، انہوں نے بھی یہی لکھے کہ کتاب تو مراد قرآن ہے
اور حکمت تو مراد محمد دی حدیث ہے. توجہ میرے بار رکھو. صحیح بخاری ہے کتاب الرؤیا. نبی علیہ الصلوۃ والسلام بیٹھے نے, ایک عرابی آیا, پینڈو بندہ, وہ آ کے کہنے لگا جی مینوں ایک خواب دی تعبیر دسو. آپ نے فرمایا کی خواب ہے؟ آندا جی آسمان تے بدلی بڑی چمکیلی ہے, او دے اندر نورانیت بڑی, او دے وچوں نا دو قطرے ڈگدے نے پے, ایک گھی دا ہے ایک شہد دا ہے. تھلے لوگ جمع نے بے شمار, ہر بندہ چاہتا ہے منو گھی تے شہد منو مل جائے. ایک پاسے رسی لمکی ہے, او دے نا ایک بندہ چڑھیا ہے, دوسرا چڑھیا ہے, تیسرا چڑھیا ہے نا, تے اللہ دے رسول اور رسی ٹوٹ گئی. سما غسیلا, رسی نو پھر ملایا گیا. منو اس خواب دی تعبیر دسیا جی کی. نبی علیہ السلام اجے بولے نہیں. تعبیر الرؤیا, خواباں دی تعبیر دا علم اللہ نے وافر مقدار چ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو عطا کر چھڑیا. وہ کول بیٹھے نے, آندے نے اللہ دے رسول اجازت ہوئے تے خواب دی تعبیر میں دس دیا. یہ دا مقصد ہے کہ جتھے نبی حاضر ہوئے, ناظر ہوئے, زندہ ہوئے, اتھے ابو بکر بھی اپنی مرضی نہ نہیں بول سکتا جب تک اللہ دے رسول اجازت نہ دے. تو میں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی مرضی نہ نہیں بولتے. آقا فرماتے نے ابو بکر یار خواب دی تعبیر تو دس لے. حضرت ابو بکر صدیق فرمان لگے اللہ دے رسول وہ جڑی آسمان تے بدلی بڑی چمکیلی ہے نا, جدے اندر نورانیت بڑی ہے, یہ دے تو مراد ہے شریعت. تے جیڑا گھی دا قطرہ پہ ڈگدا ہے نا, یہ دے تو مراد ہے قرآن, تے شہد دے قطرے تو مراد ہے قرآن دی مٹھاس. تے جڑے تھلے لوگ جمع نے وہ تھوڑی امت ہے. تے جڑی رسی لمکی ایک بندہ دوسرا تیسرا چڑھیا ہے, یہ تو مراد تھوڑے تو بعد خلافت ہے. نال ہی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمان لگے میں خواب دی تعبیر صحیح دس لئی. آقا فرماندے نے ابو بکر غلطی کر گیا ہے. ایتھے ہن جڑی عربی متن ہے نا جڑا مدارس چ پڑھایا جاندا ہے بخاری دا, میں وہ دی گل کر رہا. ایتھے حدیث ختم ہو گئی. جدو آقا نے فرمایا نا ابو بکر تو غلطی کر گیا ہے, ایتھے حدیث ختم ہو گئی. اس حدیث دے تھلے حاشیے دے اندر علامہ طحاوی حنفیاں دے بہت بڑے امام نے, انہوں نے اس حدیث دے حاشیے تھلے تشریح دے اندر بات لکھی ہے کہ جیڑی ابو بکر نے غلطی کی تھی تے آقا نے فرمایا ابو بکر تو غلطی کر گیا. وہ غلطی یہ سی کہ گھی دے قطرے تو مراد قرآن ہے, شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس نہیں بلکہ محمد دی حدیث ہے, کیونکہ قرآن چاہیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ, کہ آپ نے ایک قرآن پڑھایا ہے اور ایک بولو حدیث پڑھائی ہے. حکمت تو مراد کی ہے حدیث. اور حضرت ابراہیم علیہ السلام نے جدو بیت اللہ بنان تو بعد دعا کی تھی تو انہوں نے بھی یہی بات کہی ہے, فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اللہ میں تیرا گھر بیت اللہ بنا دیتا ہے. ہن منگن والے بھی نبی نے, آمین کہن والے بھی نبی نے, منگن والے خلیل اللہ نے, آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے. جتھے منگ دے نے وہ بیت اللہ, جو منگ دے نے وہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اتھے آخری الفاظ کی نے انکا انت العزیز الحکیم
ہن عزیز الحکیم کون ہے؟ یسبح للہ ما فی السماوات و ما فی الارض ارض الملک القدوس العزیز بولو مالک القدوس العزیز الحکیم. اتھے ابراہیم علیہ السلام نے فرمایا جی انکا انت العزیز الحکیم، اللہ تو عزیز الحکیم غالب حکمت والا ہے. اتھے دسیا ہے عزیز الحکیم کون ہے؟ مالک القدوس العزیز الحکیم. عزیز الحکیم هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. آئے آپ امیاں دے وچوں هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ امیاں چو آئے الَّذِينَ يَتَّبِعُونَ الرَّسُولَ النَّبِيَّ الْأُمِّيَّ الَّذِي خود بھی امی آئے بھی امیاں چو. حدیث صحیح بخاری دیئے حرزل للأمیین امیاں دے نگہبان بن کے آئے. جدو امی دی نسبت ساڑھے وال ہوئے گی ادا مانان پڑھ ہوئے گا. جدو امی دی نسبت آمینہ دلال وال ہوئے گی پھر امی انہوں نہیں کیا جاندہ ادا مانان پڑھ نہیں بلکہ امی انہوں کیا جاندہ ہے جیڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولوں پڑھیا ہوئے انہوں کیا دے رہے بولو انہوں امی کیا جاندہ ہے. ایک نا عیسائی رائٹر گزرے ہے مائیکل ہارٹ، وہ بھی عیسائی ہے فرانس دا میکرون جنہیں نبی علیہ السلام دے خاکیہ نو دوبارہ اجاگر کیتا ہے، وہ بھی عیسائی ہے کنجر. اِنَّا کَفَيْنَا كَالْمُسْتَحْزِئِينَ اللہ نے محبوب جی جڑا تھوڑے نہ مذاق کرے گا انہوں میں رب کلہ ہی کافی. تے اگے کی کیا ہے اُتُلِّمْ بَعْدَ ذَلِكَ زَنِينَ محبوبہ قیامت تک میں قرآن چے قانون قائم کر دیتا ہے کہ جیڑا تیری گستاخی کرے گا وہ جینین حرام ہے، وہ دا باپ کوئی نہیں. زنین دا معنی کی ہے وہ اپنا پیو لبے. تے جنہیں یورپ تے چوڑے تے عیسائی نے نا ان ولدیت اپنی اماں دی لکھ دینے ابے دی نہیں لکھ دے. کیوں؟ ابے دا انہوں نے پتہ ہی نہیں ساڑھا ہے ہی کیڑا ہے. قیامت تک کے قانون ہے. ہمیشہ رب نے قرآن کے اندر اس سیت نو منقش کر دیتا ہے کہ قیامت تک تیری توہین کرے گا ہی ہو جنہوں اپنے پیوج شک ہے. مائیکل ہارٹ بھی عیسائی ہے، انہیں کتاب لکھی دنیا کے 100 عظیم انسان. وہ دے فرنٹ ٹائٹل دے ہوتے نا انہیں نام لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں پوچھا تو عیسائی ہے بھی حضرت عیسیٰ دا نام لکھنا سی تو مسلمانہ دے نبی دا نام لکھا. انہیں بڑی تھوڑی تھلے تشریح کی تھی. انہیں کیا 99 بندیاں دی سیرت دا میں مطالعہ کیتا ہے. کسی دے 5 استاد کسی دے 10 استاد کسی دے 12 استاد. اندر دنیا دی ایک واحد شخصیت نبی دی ذات ہے جدا اللہ نے زمین دی دھرتی تے استاد بنایا ہی کوئی نہیں بلکہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے. ماشاءاللہ میں نا جی اخیر ہو مولا زاہد عمران حقانی صاحب تشریف لے آئے نے موسٹ ویلکم جی. مولانا آصف ربانی صاحب سینئر نائب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع لاہور اجے نواں نواں ہی انہوں بنایا ہے ناظم اعلیٰ. پہلو ناظم تبلیغ سر ہن ترقی ہو گئی ہے شہر چو ضلع چ آ گئے. ماشاءاللہ جی ماشاءاللہ موسٹ ویلکم جی اہلن سہلن مرحبا جی آیا نو. اللہ تعالیٰ جی علماء دی جوانی چلم و عمل چلا برکت عطا فرمائے. اچھی کہہ دو آمین. تو میں بات کر رہے ہیں کہ نبی علیہ السلام دا کوئی استاد نہیں، آپ پوری کائنات دے استاد بن کے آئے. اس واسطے قرآن نے کیا ہے هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ
آپ نو امیاں دے وچوں بھیجیا گیا ہے مکے چن چڑھیا جد لو ہوئی ترجمہ کر دیا توجہ ہے جی میرے ال بولو مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا راؤ پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جیڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لان آیا آؤ دیو مبارکہ سانو لوگو ساڑھے سترے نصیب جگان آیا یار بابے دا ساڑھے سارے نو آواز زیادہ ہے اللہ بابے رن سید دے تو میں بات کرنا چاہنا کہ پیغمبر علیہ السلام آئے انپڑھاں دے وچوں بھئی دی ایکو بند کرو آئے انپڑھاں دے وچوں ڈانگریاں دے وچوں لیکن آپ نے قرآن پڑھا کے حدیث پڑھا کے انہاں ڈانگریاں نو مفسر قرآن بنا دیتا ہے اور راہزن تے چور جڑے سن ڈاکو سن وہ محافظ بن گئے جڑے زانی تے بدکار سن وہ لوکاں دیاں عزتاں دے رکھوالے بن گئے پھر وہ جڑے بکریاں دے چرواہے سن وہ چل دے زمین تے نے انہاں دا قدمہ دا کھراک جنت جا رہے ہیں یہ قرآن دی وجہ تو اللہ پاک نے انہاں لوکاں نو مقام دیتا ہے تے جڑے قرآن دی لڑی چو ٹوٹ گئے وہ دنیا چ بھی مک گئے تے آخرت چ بھی مک گئے کیونکہ نبی علیہ السلام نے فرمایا نا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین فرمایا لوگو جڑے لوگ قرآن نو اپنے سینے نہ لا لیندے نے اللہ پاک قرآن دی وجہ تو لوکاں نو عزتاں اور بلندیاں عطا کر دیندا ہے آئیے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ خود قرآن پڑھو مسند ابی ہریرہ دی روایت حسن درجے دی توجہ میرے ول مسند ابی ہریرہ او کتاب ہے جدے اندر صرف حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں حدیثاں جمع نے اللہ اکبر کبیرہ حضرت ابو ہریرہ او شخصیت ہے جنہ 7 ہجری دے اندر اسلام قبول کیتا ہے اور 11 ہجری دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تو رحلت فرما گئے حضرت ابو ہریرہ نبی علیہ السلام کو کنی دیر رہے نے 3 سال 2 مہینے 3 سالہ دے اندر حضرت ابو ہریرہ نے 5374 حدیثاں زبانی یاد کی تھی کنیا حدیثاں 5303 سالہ 3 سال 2 مہینے انی رفاقت رہی ہے اور ابو ہریرہ واسطے نبی علیہ السلام نے دعا کی تھی سپیشل کہ اللہ ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے پھر جیڑی بات یاد کر لیندے سن ابو ہریرہ نو بھول دی نہیں سی اور یہ بات عموماً کہیں دے سن مدینے دے انصاریو تساں پہلیاں واہ چھڑیاں نے کھیتی باری کر چھڑی مہاجرہ نے تجارت کر چھڑی ہے ابو ہریرہ نے نبی پاک کو حدیثاں یاد کر چھڑی ہے جیڑا مسئلہ صحابہ دا پھستا سی نا وہ حضرت ابو ہریرہ کو ہوندے سن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی دی حدیث سنا دے مسئلہ حل ہو جاتا ایک دن بیٹھے نے آندے اللہ رسول منو کہ بات دی نصیحت کر دے آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن سکھیا کر قرآن سکھایا کر اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا تے منو کی ملے گا فرمایا ابو ہریرہ قرآن پڑھتا پڑھاندا دنیا تو مر جائے گا بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا کتنے ہزار 70,000 فرشتہ
تیری بخشش دی دعا تیری قبر تے روزانہ کرے گا اگر تو قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے. اس واسطے یہ بچیاں نو قرآن پڑھانا کوئی معمولی کیس نہیں. نبی علیہ السلام دی حدیث بھی ہے کہ قرب قیامت وقت علم لغیر الدین دنیاوی تعلیم عام ہو جائے گی. ہن ویکھو اینے انگلش میڈیم سکول کھل گئے نے اونے جیگرے ساڈے بچے نہ ہن جنے انگلش میڈیم سکول نے. ہر بندہ جڑا ویلا بیٹھا سکول کھول کے بیٹھ جائے تے سکولاں دا جڑا بھڑا حال عمران خان نے کر چھڑیا نا وہ کناں نو ہاتھ لان دے. جنہ بیچارے نے کرائے تے بلڈنگاں لے کے کھولے نے انہاں نو کرایہ تے آلریڈی پینا ہی پینا. لیکن جس بندے نو کہو بچے نو حافظ قرآن بناؤ یار اپنے بچیاں نو چھڈو جی مولوی بنا کے بھکھا مارنا ہے. کما حال اپنی ایمانداری دسو کدی کوئی مولوی بھکھا مردا ویکھیا جی؟ جدوں مولوی مرے گا نا اوور لوڈ ہو کے مرے گا یا آفر کے مرے گا. مولوی بھکھا نہیں مر سکتا. آ ویکھو نا چوکاں دے وچ کتے ڈاکٹر کھلوتے نے گتے لا کے ساڈیاں تنخواہاں وداؤ. کتے ٹیچر استاد جڑے نے سکولاں دے او جا کے اسلام آباد پہ احتجاج کردے نے ساڈیاں تنخواہاں وداؤ جی سانو پکیا کرو جی. کوئی کیویں کدی مولویاں نو بھی ویکھیا جو کتے موٹر وے تے کھلوتے ہون بھی ساڈی تنخواہ وداؤ. تو ہاں مولوی نو تنخواہ اونی کو دینی ہے نا جنی ہے. جی وہ بیچارہ کہہ وداؤ تو ہی آدھے مولوی صاحب چھٹی کرو مولوی بتھیرے بولتے نہیں. ساڈے میرے استاد ہوندے سن شیخ الحدیث مولانا اعظم صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن مولوی بڑا بیوقوف ہے جڑا اگلے جمعے دی آس رکھ کے اپنی مسیتے انتظامیہ دے وچوں آوندا ہے کہ میں اگلا جمعہ بھی ایتھے آن کے پڑھانا ہے. انہاں نے بڑا بیوقوف مولوی ہے کوئی پتہ نہیں انتظامیہ دا جمعے رات نوں جواب دے جن سویرے نہ ہی بولتے نہیں. لیکن علماء اور خطباء انہاں دا ادب احترام عزت توقیر ساڈے تے فرض ہے. مولانا عبداللہ ناصر رحمانی رحمہ اللہ رحمت حافظہ اللہ فرماندے ہوندے نے کہ عالم دا گوشت بڑا کڑوا ہے. جس انسان نے کسی عالم دی قدر کیتی ہوئے عالم ہوئے باعمل ہوئے نمازی یہ نہیں کہ علم ہوئے تے عمل ہوئے ہی کوئی نہ. وہ کتاباں ایویں نے جویں کہ کھوتے تے لدیاں. عالم دی قدر کیتی اور قیامت دے دن امام ابن حجر کہندے نے اللہ عالم نو جہنم دے اندر بھیجے گا جتھوں دی ننگدا جائے گا نا جہنم دی آگ ٹھنڈی ہوندی جائے گی. اللہ کہن گے جن نے تینو دنیا چ چاہ دی پیالی بھی پیائی ہے نا اونوں بھی جہنم چوں کڈ کے لائے. اور سیر و علام النبلاء علامہ ذہبی رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ شہید دی خون ایک پاسے اور عالم دے قلم دی سیاہی ایک پاسے جدے نال نبی دی حدیث نو لکھدا ہے. یہ کوئی معمولی کیس نہیں. عام آدمی ساری رات تہجد پڑھے تے عالم ستا رہے او دا سونا تے او دا تہجد پڑھنا برابر نہیں. دیکھو نا حدیث دا مطالعہ کرو لا تسب الدین. مرغے نو گال نہ کڈو بانگ دیندا ہے. جیڑا بانگ دیندا اونوں گال نہیں کرنی. جیڑا جماعت کرائے او دا توا لانا ہے. بولدے نہیں او دے پیچھے جمعے بھی پڑھو توا بھی لاؤ. نہیں اس طرح نہیں کرنا چاہیے. خطیب اور عالم او دی قدر عزت توقیر تھوڑے تے فرض ہے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نا خطیب بنا کے نبی علیہ السلام یمن وال ٹور رہے نے تے حضرت معاذ نو اونٹنی تے بٹھایا تے اونٹنی دی مہار جڑی ہے نبی پاک نے خود پھڑی ہے. آقا پیدل جا رہے نے معاذ نو اونٹنی تے بٹھایا تے معاذ بار بار کہندے اللہ رسول تو ہی پیدل منو تے بٹھایا جی. فرمایا معاذ تو بہت بڑا خطیب بن کے جا رہا ہے یمن. مولانا صوفی عبداللہ صاحب مامو کانجر والے جدو خطباء انہوں نے ملن جاندے سن نا وہ کمرے دے اندروں ننگے پیری اگوں وانڈی انہوں نے استقبال کر دے سن. پھر ننگے پیری انہوں نے باہر ودیا کرن جانا. صوفی صاحب نے کہا جی تو ہی اللہ دے ولی ہو مستجاب الدعوات ہو. علماء ہوندے نے خطباء تھن میں کہنے لگے صوفی عبادت کرتا ہے کمرے دے وچ اپنی ذات واسطے. یہ لوگ رات نو سفر کرتے ہیں انہاں جگہ تے جتھوں دنے کونی لنگدا ہے رات نو سفر کر کے اپنی جاناں تلیاں تے رکھتے رب دا قرآن اللہ دی توحید نبی دی شان اور دی رسالت بیان کرتے.
انہاں دی تقاریر دی وجہ تو کنے لوگ نے جڑے رائے راستے ہوندے نے، کنے لوگ نے جڑے اہل حدیث ہوندے. یہ لوگ بہت عظیم طبقہ خطابہ دا، جڑا خطیب ہے عالم دین ہے، وہ معمولی انسان نہیں. میرے بھائیوں، علماء دی قدر کیجئے اور اپنے بچیاں نو بھی عالم بنائیے، اپنے بچیاں نو دین پڑھاؤ. حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبینے سن تے باپ نے نبینا سمجھ کے مسیتے داخل کرائی چھڑے. چلو 2-4 سورتاں یاد کرے گا، کسی نماز پڑھا لے. اور باپ دی جانے بلا انہیں بخاری دا بھی حافظ بن جانا ہے، ابو داؤد ترمذی ابن ماجہ دا بھی حافظ بن جانا. لیکن اگو اینے وڈے محدث بنے حافظ عبد المنان وزیر آبادی، انہاں دے شاگرد سن مولانا اسماعیل سلفی، حافظ محمد گوندلوی، سید داؤد غزنوی رحمت اللہ علیہ. یہ جنہیں اکابر و شیوخ سن نا، یہ حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ دے شاگرد سن. دنیا تو باپ فوت ہویا ہے تے باپ آندا پتر عبد المنان، خواب چ باپ ملیا ہے. پتر عبد المنان دنیا جو قرآن تو پڑھنا ہے، جنت درجے میرے ودنڈے نے. ایتھے آن کے پہچانا وال کاش کے دجے پتر بھی میرے نبی نے ہوندے، میں انہاں نو بھی قرآن دے حافظ ہی بنا دیندا. آئیے ذرا غور کیجئے نا، انہاں بچیاں نو قرآن پڑھاؤ نا، انہاں بچیاں نو قرآن و حدیث دی تعلیم نہ راستہ کرو. ایک میرے پیغمبر دا صحابی ہے، ادا نا صفوان ہے، میرے نبی کو دیکھو لو قرآن دیاں سورتاں حدیث پڑھ کے چلا ہے. جدو گھوڑے تے بیٹھا ہے واپس ہویا ہے، اگے جا کے گھوڑے تو ڈگدا ہے، اس طرح گردن پر نے زمین تے ڈگدا ہے، ادا منکا ٹوٹ جاندا ہے، جان نکل جاندی ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ویندے نے پے، آقا فرماندے نے اینو اٹھا کے میرے کو لے آؤ. اٹھا کے لے آندا جاندا ہے. میرے پیغمبر نے دی گردن نو اپنی گود چ رکھیا ہے، چولی چ، تے اس طرح آقا پیچھے ہٹ گئے. صحابہ آندے نے اللہ دے رسول اے دی گردن نو تے تساں گود چ رکھیا ہے، لیکن تسی پیچھے کیوں ہٹ گئے ہو؟ فرمایا اے دین دا طالب علم سی، اے قرآن سکھ کے جا رہا سی، احادیث سکھ کے جا رہا سی. ہن جنت دے فرشتے جنت دے وچوں لیا کے پھل اے دے منہ چ پا رہے نے. میں پیچھے تا ہٹ گیا کتے درمیان چ میں محمد رکاوٹ نہ بن جاواں. اس واسطے دین دے طلباء جنہاں دے پیراں تھلے آسمان دے نوری ملائکہ فرشتے جڑے نے پر وچھاندے نے، او لوگوں مچھیاں سمندراں دیاں تہواں چ انہاں واسطے بخشش دی دعا کر دیاں نے. پرندے دعاواں کردے نے ہواواں دے اندر. آئیے بلاں چیونٹیاں جیڑیاں کیڑیاں نے اپنیاں بلاں دے اندر دین دے طالب علماں واسطے دعاواں کر دیاں نے. اس واسطے انہاں بچیاں نو قرآن و حدیث دی تعلیم نہ آراستہ کیجئے. تفسیر کبیر امام رازی دی ہے، توجہ میرے وال حسن درجے دی روایت ہے. ایک حضرت عیسیٰ علیہ السلام جا رہے نے قبرستان دے وچوں، ویکھیا قبر دے وچوں اگ شولے پی مار دی ہے. آندے نے میری اکھ نے ایویں دی اگ نہیں ویکھی. آسمان نو نگاہ اٹھاندے نے، اللہ اے اگ میری اکھ نے اج تک نہیں ویکھی، گل کی ہے؟ فرمایا عیسیٰ میں اے نہیں دسنا، اے بندہ گناہ کیڑے کردا رہیا ہے، جدو واپسی آؤ گے پھر دساں گا. واپسی اسی قبر دے کولوں گزر نبی عیسیٰ دا ہوندا ہے تے قبر دی نار گلزار بن گئی ہے. اللہ جاندیاں نار آؤندیاں گلزار. گل کی ہے؟ فرمایا دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے. آج اس بچے نے توتلی جی زبان جو بسم اللہ پڑھی ہے، اے دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑیا ہے. بچہ بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے، تے جے بچہ حافظ قرآن بن جائے، بولو بچہ حافظ قرآن بن جائے، دین دا عالم بن جائے. اور نبی علیہ السلام دی ایک اور حدیث مجھے یاد آئی. عالم جڑا بچہ بن گیا وہ کی اندر ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. نبی علیہ السلام دی سکے بند روایت. ماں باپ دنیا تو ٹر گیا، بچہ دنیا چے دعا پڑھ دے، اللہ دے ماں باپ دا ایک درجہ جنت چ بلند کر دے. ایک درجہ، وہ درجہ کیڑا کما بین السماء والارض، جنہ زمین آسمان دے درمیان خلا ہے. جنت دا ایک درجہ ایڈا ہے. تے بچہ ہن کنی نماز کنیاں رکھتا پڑھدا ہے؟
سنتا بھی پڑھتا ہے، بولو فرض بھی پڑھتا ہے، 5 نمازاں دے چلو حساب لا لو 5 دفعہ تے آندا ہے نا ربنا اغفر لی، 5 درجے روزانہ اللہ دے ماں باپ تے جنت چ بلند کر دے. تے جے بچے نو نماز آندی ہوئے گی تے ربنا اغفر لی پڑھے گا نا. جے بچہ نماز ادو ہی پڑھے گا نا جدوں اونوں انگل تو پھڑ کے مسیتے لیا ہوگی. تے جے فجر والے پیو بھی ستا ہوئے تے بچیاں مسیتے کی لین آنا. بولو اپنے بچیاں نو دین دی تعلیم نہ آراستہ کیجئے. دنیاوی تعلیم واسطے لکھاں تے لکھ لاندے ہو. اگلے دن ایک ڈاکٹر ہے میرا بیلی یہ دوست ہے فوت ہو گیا، او دا بچہ بھی ایک ڈاکٹر ہے MBBS. وہ روئے تے پتہ کی آکھے ابے دی میت دے اٹھے کھلو گے کہ ابا دنیا دیا ڈگریاں تے دعا کے ٹر چلے ہیں لیکن نماز جنازہ دیا دعاواں یاد ہی نہیں اکرائیاں. یعنی جنازے دیا دعاواں ابا تو یاد ہی نہیں کرائیاں. دنیا دیا ڈگریاں دے کے لکھاں دے لکھ لگ گئے. بچہ باہر دیا یونیورسٹیاں چ پڑھ کے آیا ہے، اے انجینئر، اے وکیل، اے ڈاکٹر، اے بہت بڑا افسر بن گیا ہے، لیکن باپ دی میت پئی ہے اینو جنازے دی دعا بھی نہیں آندی. دسو تھوڑے لکھاں لگے کس کھاتے جی گئے؟ بولو. دوسرے پاسے ککھ بھی نہیں لگا. بچہ ایک مسجد پڑھ رہا ہے، جامعہ ربانیہ دے اندر آصف ربانی صاحب دے مدرسے جی حفظ کرتا ہے یا اس مسجد دے اندر پڑھتا ہے. او دا ماہانہ فیس بھی نہیں، سالانہ بھی نہیں، کرایہ بھی نہیں، ٹیوشن بھی نہیں، بول دے نہیں، بلکہ الٹا کپڑے دھون واسطے صابن بھی مدرسے جو لبدا ہے، روٹی بھی مدرسے چو لبدی ہے، ہر چیز بچہ حافظ قرآن بن گیا ہے. باپ دنیا تو فوت ہو گیا ہے، پیو دی میت اگے پئی ہے. یہ بچہ جڑا آندا ہے اللہم ادخلہ الجنت الفردوس وَعِذُ مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ اللہم نور قبرہو اللہم برد قبرہو اللہم وسع قبرہو اللہم جل قبرہو روزۃ من ریاض الجنہ. آئیے میرے بھائی ادھروں یہ دعاواں کر رہے ہیں رو رو کے اپنے باپ واسطے. اتوں آواز آندی ہے اور میرے قرآن دیا کاریا دین دیا عالمہ تو اج دعا کر دیتی ہے میں تیرے ابے دی قبر نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے. لیکن مسئلہ ہے جدو دین نہ محبت ہوئے گی پھر ہی بچے دیندار بن گے. اولاد دی بنیادی تربیت جڑی ہے نا وہ والدین کرتا ہے. حکیم لقمان سورہ لقمان ہے نا قرآن وہ پوری پڑھ لو. حکیم لقمان ایڈے خوبصورت نہیں سن، رنگ گندمی سی، اکھاں چھوٹیاں سن، نک موٹا سی، ہونٹ بھی موٹے سن، مدرا جا قد سی. لیکن اللہ نو حکیم لقمان نہ اتنا پیار سی اللہ نے دی ہر گل نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا. وہ سورت کا نام ہی سورہ لقمان رکھ دیتا. اپنے بیٹے نو آندے نے بیٹے گناہ کر ضرور کر پر گناہ انہاں کو کری پترا جنہاں کو جہنم دی اگ نو سہ لے انہاں کو گناہ کر لے. دوجی بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اتھے کری جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہوئے. تیجی بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر زمین تے اس ٹکڑے تے گناہ کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. کدی ایویں دیاں گلاں ہاں بھی اپنی اولاد نو بٹھا کے کہیاں بولو. اسی بچیاں نو یہی کہنا ہوندا ہے پتر ایڈا وڈا ہو گیا کدے کوئی 4 پانے کما کے لیا. چھوٹے چھوٹے بچے نے کئی نے چاہ لے کھوکھیاں دے لا چھڑے، کسی نے اوتھے ہوٹل دے اوتے لا چھڑے، کسی نے کسی پاسے. جیڑی بچیاں دی عمر پڑھن دی ہے نا پڑھن دی وہ انہاں دی اسی اس طرح ہی ضائع کر چھڑ. لیکن یاد رکھیے کماہاں دے واسیو جنہ بچیاں نو بچپن دے اندر تساں برباد کر چھڑیا ہے قیامت نو انہاں دا ہاتھ ہونا باپ دا گریبان ہونا. اگر انہاں بچیاں نو اسی دین پڑھائیے تو ساڑھے مرن تو بعد ہور کچھ نہیں یار دعا ہی کر چھڑن. منو بڑی ڈاڑی طرح یاد ہے حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری رحمت اللہ علیہ فوت ہوئے.
تے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ فرمان لگے حافظ عبداللہ نو کہ عبداللہ تیرے واسطے دو چیزیں کافی نے، باقی تبلیغ تے ایک پاسے رہ گئی نا جڑی تو کیتی ہے، دو ہی کامیابی واسطے کافی نے۔ کیڑی کیڑی؟ ایک تو ہے جڑی 32 چوک چ مسجد بنا چلے نا، قیامت تک اس مسجد دے در و دیوار چو قرآن حدیث دی آواز ہونی، تیرے واسطے ہی کافی۔ تے دجا تو دو بچے اپنے حافظ قرآن تے دین دے عالم بنا چلے، عبد الرحمن تے عبد الباسط، یہ دو بچے ہی تیری نجات واسطے کافی نے۔ عالم دا پتر عالم بن جائے یہ بڑی وڈی گل، ورنہ اکثر خطیباں دے بچے دنیا تو خطیب ٹر گئے، بعد لائبریریاں وک گئی، ہن جی دے شریعہ مدرسے۔ علماء دے بچے علماء کیوں نہیں بنتے؟ وہ ویندے نے کہ جماعت جو ساڈے پیو نہ کر دیے کل بھی ساڈے نہیں ایویں ہی ہونا۔ میں تھانوں ایک سچا واقعہ سنان لگا، مولانا محمود الحسن غضنفر نے حافظہ اللہ چکوال دی مرکزی مسجد نے، وہ جدوں دے فارغ ہوئے نے نا ادوں دے ہی اوتھے نے، رائٹر بھی نے، کتاباں بھی انہاں لکھیاں، بہت بڑے عالم۔ میں انہوں نے سوال کیتا، میں شاید تھوڑا کوئی بچہ کوئی نہیں کوئی عالم بنے؟ ماشاءاللہ ایڈے خوبصورت تھانوں اللہ نے بچے دیتے۔ انہاں کو میں وکرا پوچھا بچیاں نو، پھر میں کہا یار تسی کیوں نہیں پڑھے؟ انہوں نے کہا جی جو ساڈے پیو دا حال اتھوں دی جماعت کر دی ہے ائی ویکھ کے ہی بازن ہو گئے۔ یہ انہاں دے الفاظ نے۔ جیڑے بیچارے علماء مساجد دے مکان چ رہندے نے نا انہاں دا حال واقعی بھڑا ہوندا ہے، جڑے پوری زندگی جماعت کی محتاجگی کرتے ہیں، پوری زندگی ایک مسجد گزار چھڑی ہے، 2 منٹ نہیں لاندے مسیح مولوی نے چوکے باہر مار دے، چل بھائی پتہ ہی نہیں لگتا، 32 سال 30 سال گزار چھڑے۔ اور میرے بھائیو علماء دیاں چھوٹیاں چھوٹیاں غلطیاں کیچ کر دے ہو، اپنے بچیاں دیاں غلطیاں بھی کیچ کریا کرو، یہ بھی انسان نے۔ علماء دے بچے عالم بن جان، یہ بہت بڑی بات ہے یار، بہت بڑی بات کہ اللہ تھوڑیاں اولاداں نو بھی نیک بنائے۔ اچھی کہہ دو آمین۔ قرآن دی وجہ تو اللہ عزت عطا کرتا ہے، بلندی عطا کرتا ہے۔ قرآن دا پڑھنا بلا ناگا قرآن پڑھیا کرو، توجہ ادھر میرے آئے، پاویں ایک پارا پڑھو بلا ناگا، چلو پارا نہیں پڑھ سکتے ادھا پارا پڑھو، ادھا پارا نہیں پڑھ سکتے پایا پڑھ لو، پایا نہیں یار روزانہ ایک رکوع ہی پڑھ لیا کرو، یہ بھی برکت واسطے کافی ہے۔ نبی علیہ السلام دی حدیث سنو، آقا فرماندے نے ایک بندہ بہ کے دعا کردا پیا، ایک بندہ نفل پڑھدا پیا، وہ نفلاں چ منگدا ہے، یہ دعا چ منگدا ہے، تے ایک کول قرآن پاک پیا پڑھدا ہے، وہ منگدا کو نہیں صرف قرآن ہی پڑھن دیا۔ آقا فرماندے نے منگن والے نو وہ نماز چ منگدا ہے انہوں عطا اللہ کرے گا، ایک دعا چ منگدا ہے انہوں اللہ دے گا، تے قرآن پڑھن والا منگدا نہیں، وہ قرآن پڑھی جا رہا ہے، اللہ انہوں قرآن پڑھن دی وجہ تو بغیر منگن تو ہی عطا کری جا رہا ہے۔ قرآن دی انی برکت جے۔ ہن میرا اس مجمع دے وچ بہت کم بندے ہونے نے جڑے روزانہ قرآن پڑھتے ہیں بلا ناگا۔ قرآن دی تلاوت نو اپنے دل دی بہار بنا لو۔ بیبیو تسی بھی سن لو، تہاں رولا نہیں چھڈیا، اپنا زیور بنا لو۔ پھر ویکھیا جی اللہ تھوڑی مٹی نو سونا نہ بنائے مینوں پھڑ لیا۔ بیبیو اپنے بچیاں نو قرآن پڑھاؤ۔ امام بخاری رحمت اللہ علیہ اکھاں تو نبینے پیدا ہوئے تے ماں سجدے چ پی گئی، اللہ تیرے کو پتر منگیا سی انہوں حدیث دا محدث بناواں گی، تے دتا ہے تو نبی نہیں دے چھڑے، میں سر سجدے چوں نہیں چکنا جب تک تو بخاری نو اکھاں نہیں دیں گا۔ آواز آئی بخاری دی ماں سر سجدے چوں چک کے ویکھ تے صحیح، میں تیرے بخاری نو اکھاں دی بینائی عطا کر دیتی۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نو 11 سال دی عمر چ 1.5 لاکھ حدیث زبانی یاد سی۔
اور ٹوٹل 6 لاکھ حدیث دے حافظ سن حضرت امام بخاری رحمت اللہ علیہ، اور 6 لاکھ حدیث دے وچوں 7000 تے کچھ حدیثاں صحیح البخاری چ امام بخاری نے نقل کی تھی۔ ساڈا بھی شوق ہے اس طرح، ہن تے جدوں اللہ مینوں پتر دے انہوں پٹواری بناواں گی، اللہ پتر دے انہوں تھانے دار لواواں گی، انہوں انجینئر کہندا بھی لگ لین دے تھانے دار پہلو پاسے تیرے ہی کٹاں گا۔ اور مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ، حضرت پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ دے دادا جان شبان دے آخری ایام نے گھر آئے تے ماں بیڑے چ بہ کے رون ڈئی، اما رونی کیوں پہ خیر ہی کیوں رون ڈئی؟ پتر رونی اس واسطے برے صغیر پاک و ہند تیرے ورگا عالم کوئی نہیں، واقعتا نہیں مولانا ابراہیم میر سیال کوٹی ورگا عالم کو نہیں سی۔ سن 1903 دے اندر نا مولانا میر سیال کوٹی نے شہادت القرآن لکھی 2 جلداں دے اندر حیات مسیح دے کتاب۔ جدو مرزے نے 1898 دے اندر 91 دے اندر دعویٰ کیتا نا کہ میں عیسیٰ بن کے آیا، انہاں دے دعوے تو بعد حضرت ابراہیم میر سیال کوٹی نے 1903 دے اندر کتاب لکھی شہادت القرآن، اور وہ دفاچہ کنے لکھیا ہے؟ پیر مہر علی شاہ گولرا شریف والے، اور انہاں دفاچے چے گل لکھی ہے کہ قیامت تک حیات مسیح تے کوئی کتاب نہ لکھی جائے، مولا میر ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی۔ اور برے صغیر پاکو انچے ڈا عالم کو نہیں سی۔ تے ماں کہنے لگی پتر میرا شوق سی تو تراویاں پڑھاندا، میں تیرے پیچھے کھلو کے قرآن سن دی، عالم تو بڑا بڑا ہے لیکن تراویاں تے نہیں نہ پڑھائے گا۔ ماں دا رونا مولانا دے دل تے اثر کر کے کہنے لگے امی دعا کرو، پہلے روزے پہلا پارا سنایا رات نو تراویاں چ، دوجے روزے دوجا سپارہ یاد کر کے سنایا، رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے، قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے۔ اللہ اور مولانا ابراہیم میر سیال کوٹی نو پیر چ ناسور ہو گیا۔ مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ جیسا کبھی گوا انہاں لیٹر لکھیا مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نو امرسر کہ میرے پیر چ ناسور ہو گیا۔ ہندو ڈاکٹر سی ایک جڑا آپریشن کرتا سی پورے ہندوستان چ کوئی ڈاکٹر سی، مولانا فرمان لگے آ جاؤ تسی امرسر۔ مولانا پہنچے، ہندو ڈاکٹر کو ٹائم لیا، وہ کلورو فارم لگا سنگار مولانا ابراہیم میر سیال کوٹی، کلورو فارم سمجھتے ہو نا جدھر بے ہوش کری جا، ہوں تو ٹیکے نکل آئے نہیں۔ مولانا فرمان لگا کی لگا کر؟ آندا جی میں تھوڑا بے ہوش لگا کر۔ فرمان لگے ٹھہر جا، جدوں دی میں حدیث پڑھی ہے نا سورہ ملک پڑھ کے سو، میں ادن دی کدی سورہ ملک نہیں چھڈی، انہوں سورہ ملک پڑھ لین۔ مولانا نے سورہ ملک شروع کی تھی، وہ ہندو ڈاکٹر سے انہیں کہا کوئی منتر ہوئے گا، ہوں نہیں مک جائے گا، 1 منٹ 2 منٹ 3 منٹ انتظار کر، انہیں کلوروفارم سنگا دیتا۔ مولانا بے ہوش ہو گئے۔ بے ہوشی دے عالم دے اندر بھی مولا میر ابراہیم میر سیال کوٹی دی زبان اس وقت تک چلتی رہی جب تک سورہ ملک پوری نہیں ہو گئی۔ اور جب آپریشن ہویا، آپریشن تو بعد مولا ثناء اللہ امرسری نو ہندو ڈاکٹر کہنے لگا مولانا انہوں ہور کسے گل دا نہیں پتا، اگر یہ مولوی صاحب اج آپریشن دے دوران فوت ہو جاندے نا انہاں قیامت نو بھی قرآن پڑھ دے ہی اٹھنا۔ تھوڑے وہ اسلاف سے ہوں تھوڑے اسلاف ہو نے جنہاں نوں اتوں ویکھ کے نہیں پڑھنا ہوگا، ہوں تھوڑے اسلاف ہو بول دے تھانوں اسلاف ہونے میں چاہیے جویں دی قوم ہوئے اوویں دے پڑھن والے بھی ہوندے۔ تو بہرحال وہ اسلاف دیاں زندگیاں مسلیاں تے گزردیاں سن، رات پوری سفر کیتا ہے، سویرے تہجد پڑھنی۔ میرے بھائیو انہاں بچیاں نو دین دی تعلیم نہ آراستہ کرو۔ اگر چاہتے ہو مرن تو بعد میری میت اگے پئی ہوئے میرا بچہ جنازہ پڑھائے، پھر انہوں زندگی دین پڑھا کے جا۔ دین دی وجہ تو اللہ عزتاں بلندیاں عروج اللہ عطا کر دینے۔ میرے نال وعدہ کرو کہ وہاں دے باسی ہو یہ تے 4 بچے نے، ایک بچہ اللہ دے دین واسطے وقف کرو گے انشاءاللہ، کیونکہ یہودیت اور عیسائیت جڑی ہے نا وہ تھوڑے مدارس نو مٹانا چاہتی ہے، انگریزی دی تعلیم نو اگے لے آنا چاہتی ہے۔ جننے انگریزی پڑھنے والے لوگ نے کسے نو نماز دا نہیں جے پتا، کسے نو نماز نہیں جے ہوندی، میں تانوں گل دعوے نہ کہنا، کسے نو فرضی غسل دا بھی نہیں جے پتا،
इन्ने दीन तो लोग दूर हो चुके ने। जदों असी मदरसे पढ़ने सा ना उदों मदारस की तादाद होंदी 700 800, क्यों जी मौलाना, ते हुण मदरसे की तादाद 200। यानी दीन तो लोग इन्ना पिछे हट चुके हैं। लेकिन तुसी दीन तो पिछे नहीं हटना, दुनियावी तालीम पढ़ाओ लेकिन दीन भी पढ़ाओ। हुण डॉक्टर जाकिर नाइक के हाफिज़हुल्ला देखो दुनियावी तालीम भी पढ़िया दीन भी पढ़िया। किन्ने लोग ने जिन्हें उन्हें अज तक मुसलमान कीते ने, लखां दे हिसाब। इस वास्ते अगर कोई दुनियावी तालीम पढ़ता है उन्हें पढ़नी चाहिए, लेकिन दीन नू मुकद्दम रखो, दीन नू मुकद्दम रखो। कुरान दे नाल अपनी लड़ी नू परो लवो। जो लड़ लगियां सो तर गईयां। अल्लाह तुहानू सारिआं नू कुरान दे लड़ लाए, हदीस दे लड़ लाए। जो लड़ लगियां सो तर गईयां ते पार सलामत गईयां। इस नगर जिस चाती पाई ओ गुनाहगार न रहियां। जिसने रूह गर्दानी कीती ते कम कीते मनमानी। ओ कदे ना पार सलामत गईयां, गर्क होइयां विच पानी। आओ लोगो टिकट खरीदो, खड़ा जहाज मुहम्मदी। फिर न कहना खबर न होई, सुनो आवाज मुहम्मदी। सीधा रस्ता सड़क मुहम्मदी, मैं की गल सुनावा। आ जाओ रल जाओ कुरान हदीसों ते रहमत ठंडियां छावा। माशाअल्लाह मेरा बेटा अतीकुर रहमान पसरूरी, अल्लाह ताला दी जवानी च बरकत अता फरमाए और इहदे इलम च अमल च अल्लाह बरकत अता फरमाए। इस तरह अच्छा जुमा इत्थे पढ़ाना इंशाअल्लाह। अच्छा जुमा जी मेरा बेटा पढ़ाएगा इत्थे ऐसी जगह ते इंशाअल्लाह। आओगे सारे जने पढ़न भाई? हाँ इंशाअल्लाह। हाँ जी तर्जमा क्लास भाई अब्दुल्ला साहब कह रहे हाँ बच्ची बच्चियां की क्लास जी मगरब तो इशा तक होएगी। और यकीन करो मैं निक्कियां निक्कियां बच्चियां नूं वेख के ना शेख थोड़ी मेहनत तो तुसी टाइम पहलू मेरे को लैना सी ना। हुण ते अब्दुल मनार हासिल साहब बाहर टुर गए तो आ गया चलो को नहीं पसरूरी साहब ने सद लो। मेरा हुण प्रोग्राम है पसरूर तो अगे ढोलन पिंड है, उत्थे प्रोग्राम है। तो तुहानूं पता धुंध भी एवें पै जाती है, फिर गड्डी भी नहीं चलती। रात प्रोग्राम सी मंडी बहाउद्दीन दे कोल ना। राती जिस पिंड च मैं तकरीर की है ना, यकीन करो मैं नफल पढ़ के वो पिंड च वड़िया। उत्थे 5 दरबार सन, इक्को ही बंदा अहले हदीस सी। जिस बंदे ने मैनूं बुलाया ना उसकी दलेरी वेखो तो मेरी दलेरी वेखो कि मैं उत्थे एवें ही टुर गया। मैं जो उत्थे पहुंचा मैं क्या मस्जिद, उन्हें कहा मसीत को नहीं बरेलवियां की मसीत ही जलसा है। मैं क्या ये तो मेरी अपनी मसीत नहीं होने देते ना, अपनी मसीत कितों करन देनी। और उस पिंड दे पीर सन उन्हें मगरब तो बाद खोल के स्पीकर ऐलान किया, हजरात एक जरूरी ऐलान सुनो, भाबियां दा मौलवी यूसुफ पसरूरी आया है, गुस्ताख ने, लिहाजा गुस्ताख की तकरीर सुनने वास्ते न जाया। ये उन्होंने पीरां ने ऐलान किया। वो फिर जरा भाई सदन वाला सी ना, नाम अरशद सी, अल्लाह वो बरकत दे। वो जी मस्जिद च मेरी तकरीर सी, उत्थे जरा खतीब सी ओदा सुसर सी, ओदा मामा भी सी, ओदा सुसर भी सी। ओनू फिर अपनी बेटी की वजह तो ना इवें समझो रिश्ते की वजह तो अनाच वो आ गया। उन्हें स्पीकर इधर खलो गए, उन्हें कहा पसरूरी साहब आ गए ने, तकरीर होएगी, सारे पिंड वाले आया जे, एवं ही शाह बकवास करन डे ने। मैं फिर शाने मुस्तफा ते 1.5 घंटा तकरीर की थी। अल्लाह के फजल ना वो मस्जिद के बरेलवी कह लगे सानू इत्थे एक जुमा भी पढ़ाओ। लेकिन मिठी मिठी मैं की बथेरी, लेकिन उन्होंने इन्नी महसूस नहीं मैं होने दी। आखिर मैनू भी यूसुफ पसरूरी आते रहे, मैनू तो वैसे ही मेरा पेट खराब हो जाता है जो मसलक बयान ना करा। तो बहरहाल मैं मसलक भी ठोक के बयान किया।
انہوں نے دسیا، لیکن الحمدللہ وہ بڑے مطمئن ہوئے، دعا کرو اللہ اتنے بوٹا لا دے۔ راتی بندے دے کو 5-10 انہوں کہن ڈے سن بھئی اسی اتنے جگہ دینے مسجد بنائیے، تو بہرحال وہ کہنے لگا جی مسجد تو میں شروع کی تھی میری بنانی نہیں دیندے پہ، وہ شاہ جڑے نے اسٹے لے آؤں دے۔ یعنی اہل حدیثاں دے ویسے لوگ خلاف نے، لیکن اللہ 11 بجے اتوں میں نکلیا، سویرے 4:30 بجے گھر پہنچے، اینی دھند سی۔ تو مرتضیٰ جڑا انہوں بخار ہویا ہے، بیمار ہے بیچارہ، راتی انہوں ٹھنڈ لگ گئی ہے، اللہ تعالیٰ انہوں صحت عطا فرمائے، صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اس طرح یہ علماء دیاں محنتاں نے، کوششاں نے، کاوشاں نے، تھوڑی محبت ہے، کمال ہے، عقیدت ہے جڑی منوں لے آئی ہے۔ بھائی عبداللہ صاحب دا پیار ہے، حضرت قاری صاحب دا پیار ہے، اللہ تعالیٰ انہاں دی جوانی چ برکت عطا فرمائے۔ اور جنہیں اتھوں دے جماعتی احباب نے، ان مسجد دی انتظامیہ دے احباب نے، انہاں اگے گزارش کراں گا کہ آج تو بعد بیبیاں نہ اتنے چاڑھیا جے، تھوڑی مہربانی انہاں دا انتظام اور پاسے کریا جی۔